آ جائے جو خرچہ کیتا سو میرے کو 4 گنا زیادہ وصول کرے، میں رب کعبہ دی قسم اٹھا کہنا مینوں کوئی کسے کلاشن کوف دا ڈر نہیں، کسے جناب ایرا غیرہ نتو خیرے دیاں جناب جی پستولاں تے بندوقیاں دا ڈر نہیں۔ ایمان نال میں مدینے والے آقا دے نام تو الحمدللہ وقف ہو چکے اللہ دے فضل و کرم کسے کتے بلے دی ضرورت نہیں میرے لاکھ چک کے ویکھے، ایمان ہے کسے دی ضرورت ہے تو میدان چ آ جائے، اللہ دی قسم میں خالی ہاتھ جو کھا کھانا پڑنا مینوں مدینے والے میلاد والے آقا دا غلام ہی نہ آکھے۔ بہرحال ٹھلے ہون دی لوڑ نہیں، اپنے اندر جناب جی کوئی بزدلی والی فضا پیدا کرنے دی کوئی ضرورت نہیں۔ اللہ دے فضل علماء تانوں پتہ لگدا پیا ویکھدے پئے ہو، ایک پاسے چشتی صاحب، ایک پاسے درویش محمد حیدری صاحب، ادھر الحمدللہ ساقی صاحب، علماء دا جمع غفیر، سارے حضرات علماء مشائخ اور عوام دا ماشاءاللہ ٹھاٹھا مار دا سمندر۔ خدا دے فضل و کرم اسی ایک تے ایک ہی اللہ کرے اسی رہیے تے حضور دیاں شاناں تے عظمتاں دے گن گیت گائیے، جڑے اللہ تے اللہ دے محبوباں دی شان وچ بک بک کردے نے انہاں دی سری رگڑتے رہیے۔ تمہارے دشمنوں کا سر کچلنے پر رہے قائم غلامان شاہ احمد رضا کا یا رسول اللہ، وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین صلی اللہ